وہ سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دام سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچی ہے چرچا محمد دا سب نام پیارے لگ دینے میں کہنا ماں 1.25 لاکھ نبی تمام نبیاں دے نام میں نو پیارے لگ دینے 1.5 لاکھ صحابہ تمام صحابہ دے نام میں نو پیارے لگ دینے حضرت ابو بکر دا نام میں نو پیارا لگ دے حضرت عمر دا نام میں نو پیارا لگ دے حضرت عثمان دا نام میں نو پیارا لگ دے حضرت علی دا نام میں نو پیارا لگ دے حضرت امیر معاویہ دا نام میں نو پیارا لگ دے امام ابو ہریرہ دا نام میں نو پیارا لگ دے حسن و حسین دے نام میں نو پیارے لگ دے نے ائمہ دین دے نام میں نو پیارے لگ دے نے تبع تابعین دے نام میں نو پیارے لگ دے نے محدثین دے نام میں نو پیارے لگ دے نے امام بخاری دا نام میں نو پیارا لگ دے امام محمد بن اسماعیل بخاری دا نام میں نو سونا لگ دے امام نسائی دا نام میں نو پیارا لگ دے امام ترمذی دا نام میں نو پیارا لگ دے امام ابو حنیفہ دا نام میں نو پیارا لگ دے امام مالک دا نام میں نو پیارا لگ دے امام احمد بن حنبل دا نام میں نو پیارا لگ دے امام شافعی دا نام میں نو پیارا لگ دے امام جعفر دا نام میں نو پیارا لگ دے امام تقی امام نقی دا نام میں نو پیارا لگ دے میں کہنا میں نو مولانا محمد حسین بٹالوی دا نام بڑا پیارا لگ دے میں نو مولانا ثناء اللہ امرسری دا نام بڑا پیارا لگ دے میں نو میر ابراہیم خیال کوٹی دا نام بڑا پیارا لگ دے میں نو مولانا عبداللہ شیخ پوری دا نام بڑا پیارا لگ دے میں نو مولانا محمد حسین شیخ پوری دا نام بڑا پیارا لگ دے میں نو حبیب الرحمن یزدانی شگیب دا نام بڑا پیارا لگ دے میں نو علامہ احسان دا نام بڑا پیارا لگ دے پر میرا دل کہندا ہے وہ سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دام سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچی ہے چرچا عام محمد دا سب نام پیارے لگ دینے اور تڑپ جانا بڑا محبت بھریا جملہ انہوں مالو زر دی لوڑ نہیں کسی نعمت دی کوئی تھوڑ نہیں زر مال تشایاں بھول جاندہ زر مال تشایاں بھول جاندہ جو بڑی دا غلام محمد دا سبنا تکبیر مسلک حق مسلک علی علی محمد مصطفیٰ وہ سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا اور بڑے پیار بڑی محبت نال سماعت فرمانا میں دعوے نال کہنا اے جملہ سن کے سینہ ٹھر جائے گا امام سادہ ہو جائے گا تڑپ کے کہیں گا سبحان اللہ محبوب نے جب اعلان کیتا صدیق نے سب قربان کیتا محبوب نے جب اعلان کیتا صدیق نے سب قربان کیتا وار کے تنے دیاں لیرانو وار کے تنے دیاں لیرانو کیتا خوب کرام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا اور اے دنال بھی وڈا جملہ پیش کرنا چاہنا وا سنگ دل بھی کول جی آ جاندے
مکھ تک لیندے دل دے باندے سنگ دل بھی کول جیا جاندے مکھ تک لیندے دل دے باندے کافر بھی راتی لک لک کے دشمن بھی راتی چھپ چھپ کے مشرک بھی راتی لک لک کے آسونین قرآن محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا اللہ دا قرآن کی اعلان کر رہے اور میں اعوذ باللہ من الشیطان الرجیم ما کان محمد ابا احد من رجالکم ولكن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بكل شيء عليم